الله أكبر الله أكبر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین. اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. نہایت ہی قابل احترام دوستو اور بزرگوں، الحمدللہ بہت ہی کثیر تعداد دے اندر میری ماواں بہناں تشریف لے کے آئیاں، تسی احباب بھی تشریف لے کے آئے ہو. تواڈے اس مجمع نو دیکھ کے محسوس ہوندا ہے تسی علماء دا ذوق رکھن والے لوگ ہو. اس اندر تواڈا کوئی کمال نہیں. اللہ جس نو چاہے جس چیز واسطے استعمال کر لوے میرے مالک دی مرضی ہے. یعقوب نبی دے کتنے بیٹیاں دے اندروں ایک نو رب نے چنیا سی تے باقیاں نے کوشش کیتی سی بھی نہ ہی چنیا جائے. اپنی پوری کوشش کیتی، کہانی ختم کر دیتی. وہ نہیں سی جان دے کہانیاں لکھن والا میرا رب ہے، انج کہانیاں ختم نہیں ہوندیاں. حبشیوں چل کے تے جنتاں دا وارث بن گیا. گھر دے اندر سکا چاچا سی تے جنت دا بوہا بھی نہ ویکھ سکیا. اے میرے مالک دیاں مرضیاں. تسی آئے ہو تے اس دے اندر اپنے گھر کوئی ہمیشہ اس نو بلاندا ہے جس نال کوئی پیار ہوے، کوئی چاہت ہوے، الفت ہوے. دشمن نو غیرت مند بندہ اپنے گھر دا دروازہ کراس نہیں کرن دیندا. اللہ نالو بڑھ کے غیرت مند کون ہے جس نے تانوں اپنے گھر اندر آن دیتا ہے، بیٹھن دیتا ہے، اپنا بیان اپنی بات نو سنن دی توفیق دیتی ہے. محسوس ہوندا ہے اللہ نو تواڈے سارے نال پیار تے محبت ہے. محترم بھائیو، میں اج تواڈے سامنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی
زندگی انہاں دے ایمان، انہاں دا صبر، انہاں دا حوصلہ. کائنات اندر 313 دی اکو جماعت ایسی گزری ہے جس دے بارے خالق نے خود آکھیا سی کہ آج تو بعد تسی نیکی کرو، گناہ کرو، جو مرضی کرو، تو آڈا رب تانوں پوچھے گا نہیں، تانوں معاف کر چھڑے. تے تاریخ انسانیت اندر بڑے بڑے نبی آئے نے. تلک الرسل فضلنا بعضهم علی بعض. کئیاں نبیاں نال رب نے ڈائریکٹ روزانہ تے گلاں کیتیاں. بڑیاں امتاں آئیاں نے، لیکن تاریخ انسانیت اندر 313 دی اکو جماعت گزریے جس دے بارے پاک پیغمبر نے فرمایا سی اگر اے زمین تو ختم ہو گئے تے مالکہ تیرا نام بھی ختم ہو جائے گا، اینا دی وجہ تو کائنات اندر تیرا نام زندہ رہے گا. او جماعت سی میرے محبوب دی دن رات محنت تگو دو کرن تو بعد لوگاں دیاں گالاں جھڑکاں تانے مینے پتھر کھان تو بعد جو 313 دی جماعت تیار ہوئی تے رب نے اونا دی تیاری نو ویخ کے قرآن اندر آرڈر جاری کیتا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اوویں ایمان چاہیدہ جویں نبی دے یاراں دا ایمان سی. جے اوویں دا ایمان نہ ہویا تے پھر تانوں ہدایت ملنا تے دور دی بات ہے، تسی ہدایت دے رستے دے قریب بھی نہیں آ سکتے. تے کیڑا کیڑا بندہ میرے نال وعدہ کردے اسی آسے پاسے دیاں ساریاں لائناں پٹڑیاں سڑکاں رستے چھڑ کے صحابہ کرام دے رستے تے چلن دا پکا وعدہ تے تہیہ کرنے انشاءاللہ. ساتھی تھوڑے تھوڑے اگے تشریف لائیو، پیچھے جگہ کام ہو رہی، تھوڑے تھوڑے اگے تشریف لائیو. جگہ دل اندر ہونی چاہیے دیئے تے ایک بندے دا کھانا تینہ بندے نو بھی کافی ہوندا ہے تے ایک بندے دی جگہ تینہ نو کافی ہوندا ہے. انشاءاللہ میں تو انو بور نہیں کرانگا، زیادہ ٹائم ہی تو اڈا صرف نہیں کرانگا. میں کوشش کرانگا کہ جتنا ٹائم میں تو اڈے نال گفتگو کران آسے پاسے دی گفتگو دی بجائے پوائنٹ دی میں تو اڈے نال گل کر کے تے اپنی بات نو ختم کران. اللہ کو دعا کریو اللہ میں نو صحیح صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے. طبیعت تھوڑی جی خراب ہے، اللہ میں نو صحت کاملات عاجلہ عطا فرمائے تاکہ میں تو اڈے نال کھل کے گفتگو کر سکا. میں نو امید ہے اس مجمع دے اندر اللہ دے کئی ایسے ولی بھی ہونگے جنہ دی ڈائریکٹ رب نال جڑی ہوئی ہوئے گی. اللہ انہ دی دعا نو خالی نہیں موڑے گا. مالکہ جن نے اس مجمع اندر بے اولاد نے انہ نو اولاد تا فرما، جن نے تنگ دست نے انہ دیاں تنگ دستیاں اپنی رحمت دے نال دور فرما، اور جتنے بیمار نے سارے نو صحت عطا فرما. جس جس دے دل اندر میریاں ماما پہنا آئیاں میرے ساتھی بزرگ دوست آئے سب دے دل اندر جو نیک خواہشات نے تیرے اگے مشکل کوئی نہیں، اپنی خاص رحمت نال ساریاں خواہشاتاں پوریاں فرما. آؤ صحابہ کرام دی بات کریے. کون صحابہ؟ میں صحابہ دے بارے چند جملے لکھے نے، میں چاہنا شروع دے اندر میں سنا کے اپنی گفتگو دا آغاز کران. کون صحابہ نے؟ آقا چنتے صحابہ تارے تارے نے او جنتی سارے. آقا چنتے صحابہ تارے تارے نے او جنتی سارے. کردائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے. صحابہ تے رب راضی ہے ایتا بول کے دس دیاں نے. صحابہ تے رب راضی ہے ایتا بول کے دس دیاں نے. رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے. احد احد دی صدا نی چھڑی کولیاں تے سڑ دے رہنے. سن کے آہٹ قدم دی وچ جنت حوراں ہس دیاں نے.
صحابہ تے رب راضی ہے اے تا بول کے دس دیاں نے چل مدینے مزار تک لے چل مدینے مزار تک لے یاراں دے نال یار تک لے دوواں دے نال پیار تک لے انج محبتاں رس دیاں نے صحابہ تے رب راضی ہے اے تا بول کے دس دیاں نے کون میرے نبی دے صحابہ جنہ دے بارے رب دا قرآن بولے آئے اللہ ذوالجلال نے انہ دی شان دے اندر کئی آیتاں نازل فرمائیاں رب دا قرآن سنو اللہ فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرہ جنہ دے بارے قرآن بولے آئے رضی اللہ عنہم ورضوا عنہ جنہ دے بارے قرآن بولے آئے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا جنہ دے بارے قرآن بولے آئے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم جنہ دے بارے قرآن بولے آئے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقا فوسطن به جمعا اللہ فرماندے نے سونیا مینوں تیرے صحابہ دی نہیں انہاں دے چہریاں دی نہیں انہاں دے سینیاں دی نہیں اللہ فرماندے نے سونے محبوب پیغمبر مینوں تیرے صحابہ اتنے پیارے لگ دینے مینوں تیرے صحابہ اتنے سونے لگ دینے میں جس سواریاں تے سوار ہون او سواریاں جدوں جہاد میدان اندر دوڑ دیاں نے اونا کوڑیاں دے قدماں دے نال لگیا ہویا لوہا جدوں پتھر دے نال ٹچ کر دائے جدوں زمین دے اوپر ٹچ کر دائے لوہے دے پتھر دے ملاب دے نال زمین اندروں پتھر اندروں چنگاریاں نکل دیاں نے اللہ فرماندے نے میں تیرے صحابہ نہیں تیرے صحابہ دیاں سواریاں نہیں تیرے صحابہ دے قدم نہیں مالک دا اعلان ہے میرے پاک نبی دے صحابہ جنہ سواریاں تے بہ کے اللہ دے رستے اندر جہاد کر دے نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا اے اشعار پڑھ دے مالک دا اعلان ہے اونا کوڑیاں دے قدماں دے اندروں جیڑیاں چنگاریاں اڑ دیاں نے میں عرشاں تے اونا چنگاریاں دیاں قسمہ جانا اللہ دا اعلان ہے او میرا سونا محبوب پیغمبر اے تیرے صحابہ جیڑے جنت دے اندر جان گئے جنت دے 8 دروازے اندروں انہاں نو آوازاں آن گیاں اے میرے نبی دے صحابہ آقا فرماندے نے میں جنت دی سیر کردا پیا مینوں چلن دی آواز آئی ہے میں پوچھیا جبرائیل کولوں جنت دے اندر کون چلدا ہے جبرائیل بولیا سونیا جنت اندر خور کوئی نہیں چلدا مکے دی سرزمین ہے کالے جے رنگ والا حبشہ دا رہن والا وکدا وکاندا غلام امیہ دیاں مارا کھان والا جدوں زمین تے چلدا ہے رب نے اس بندے دا رب نے اس صحابی دا رب
رب نے اس غلام دا رنگ نہیں ویکھیا حسب و نسب نہیں ویکھیا اس دا جمال نہیں ویکھیا اس دا مال نہیں ویکھیا رنگ دا کالا ہے دل دا نورانی ہے اللہ نے اون دا دل ویکھیا ہے اللہ نے اون دا ایمان ویکھیا ہے او چلدا زمین تے قدماں دی آواز جنتاں نو کراس کر کے جنت الفردوس دے اندر رب حوراں نو سنا رہا ہے انہاں دا نام کی ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ حبشوں آئی شان تک لے میں حضرت بلال دی شان اندر چند جملے لکھے حبشوں آئی شان تک لے ڈولے نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہو رپیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا حشر دے ہاڑے عرش تھلے نوری ممبر لگے حسن اذان دیون والے سارے ممبر آتے پھبے حسن بلال حسین وچ وچالے باقی سجے کھبے حسن آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے غور پیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا کالا رنگ تے خبش دا رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کافر کہن بلال نو چھڑ کلمہ پتھر مارن پیرا میں چکل لا کے تے بلال آکھے میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لا کے تے رب حسن بلال دا ونڈ چھڑیا ہر سونی صورت تے تل لا کے کون میرے نبی دے صحابہ توجہ کرے ہو مکے دا دور ہے میرے پاک نبی نے جدوں اپنی دعوت دا آغاز کیتا مکے دے حالات تنگ ہو گئے مشکل ہو گئے جان دے ہو سنیا ہوئے گا پڑھیا ہوئے گا ایک دفعہ بیت اللہ دے سیخن اندر میرے پاک نبی نماز پڑھ رہے ابو جہل میرے نبی دے کول آیا آکے کہنے لگیا میں دونوں کئی دفعہ منع کیتا ہے ساڑھے سب نے نمازہ نہ پڑھیا کر میرے نبی دے گربان تو پکڑ کے میرے نبی نو مارن لگ گیا نہ دے اس دے بے ایمان ساتھی آگئے میرے نبی نو سارے مارن لگ گئے کس نے دوڑ کے جا کے ابو بکر نو دسے آئے او ابو بکر بیت اللہ دے سیخن دے اندر تیرے یار نو مار پہ رہی ہے میں صدقے جاواں میں قربان جاواں ابو بکر دے ایمان تو ابو بکر دی محبت تو میرے ابو بکر نے جوتی بھی نہیں پائی پیران دے اندر جوتا بھی نہیں پایا پیرو ننگے دوڑ لا دیتی ہے بیت اللہ دے سیخن دے اندر انہاں سارے کولوں میرے پاک نبی نو چھڑا کے بچا کے ایک سیڑ تے کیتا اونا سارے آنے میرے نبی نو چھڑیا تے ابو بکر نو مارن لگ گئے اتنا زیادہ ماریا ابو بکر دا چہرہ سوج گیا اکھاں برابر ہو گئیاں حضرت ابو بکر بے ہوش ہو گئے کر والیاں چکیا کر دے اندر لٹا چھڑیا رات دا وقت ہو گیا سارے مکے دے اندر قتل و
غارت دی فضا قائم ہو گئی، لڑائی جھگڑے دا ماحول بن گیا، ابو بکر دے رشتہ دار کہن لگ گئے اگر ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ وفات پا گئے، فوت ہو گئے، جنہ نے مارے آئے اسے سارے انو بدلے دے اندر قتل کر دیواں گے۔ حضرات سارے لوگ جمع ہو گئے، ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ساری رات بے ہوش رہے، جدوں صبح دا وقت ہویا ابو بکر نو ہوش آئی ہے، انج نظرہ ماریاں سامنے خاندان کھڑا ہے، سامنے رشتہ دار کھڑے نے، ماں نے ہاتھ دے اندر دودھ پکڑے آئے، چند کھجوراں پکڑیاں نے، ماں کہندی ہے وے ابو بکر تھوڑا جیاں کھجوراں کھا لے، تھوڑا جیا دودھ پی لے، رات دا کچھ کھادا نہیں ہے۔ ابو بکر بولے کہندے نے ماں میں اس وقت تک کچھ نہیں کھانا، میں اس وقت تک دودھ نہیں پینا جب تک مینوں میرے یار دے بارے خبر نہ مل جائے، میرے یار دا مینوں پتہ نہ چل جائے۔ ماں نے سہارا دیتا، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو دار ارقم دے اندر پہنچایا گیا ہے۔ حضرت ابو بکر دے پیر زمین دے نال گھسڑتے جا رہے، انج دوواں کندیاں دا سہارا لے کے دار ارقم دے اندر پہنچے، سامنے نظراں پیاں نے، میرے پاک نبی نظر آئے، میرے سونے نبی نے جدوں اپنے یار دا چہرہ ویکھے آئے، میرے پاک نبی رون لگ پے، ابو بکر بھی رون لگ پے۔ اس وقت کائنات دے سردار نبی نے رب دے سامنے خط اٹھا لے، اپنی نبوت دی جھولی پھیلا چھڈی ہے۔ آقا فرماندے نے اللہ تو ویکھدا پیا ہے، اللہ تو جاننا ہے، تیرا نبی بھی کمزور ہے، تیرے یار دا یار بھی کمزور ہے، اج مینوں بھی مار پئی ہے، میرے یار نوں بھی مار پئی ہے۔ کائنات دیا ربا اگر تو چاہنا ہے تیرا دین دنیا تے پھیل جائے، تیرا اسلام دنیا تے غالب آ جائے، اللہ پھر میں رو کے ایک یار منگنا، میں رو کے ایک پہرے دار منگنا۔ میرے سونے نبی نے بدھ والے دن دعا منگی ہے، جمعرات والے دن عمر السلام اندر داخل ہو گیا ہے۔ یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ حضرت عمر دی شان دے اندر میں تازہ تازہ جملے لکھے نے، یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ کفر دے سامنے، کفر دے سامنے حق دے اعلان لئی، دین اسلام سارے جگ تے پھیلان لئی، دین اسلام سارے جگ تے پھیلان لئی۔ اللہ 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 کیسا وفادار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ حضرت عمر نے جدوں کلمہ پڑھیا سارے مکے دے اندر میرے عمر دا اعلان گونجیا، کی اعلان گونجیا، کمبے کفر سن عمر دی آواز، کمبے کفر سن عمر دی آواز، روک کے وکھاؤ سانو کعبے چوں نماز، روک کے وکھاؤ سانو کعبے چوں نماز، دین لئی کیسا پہرے دار منگیا، شانہ والا عمر جرار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ عمر دیان تے، عمر دیان تے آیاں نے دلیریاں، ظلم تے کفر دیاں مکیاں خنیریاں، ظلم تے کفر دیاں مکیاں خنیریاں، کافراں لئی ننگی تلوار منگیا،
शाना वाला उमर जरार मंगया। बाकी जितने भी आए ना, उमर भी मेरे नबी दा मुरीद है, लेकिन नाल मुराद भी। हजरात बाकी जितने सहाबी आए, अल्लाह ने इस्लाम दी वजह तो इज्जत अता फरमाइए। मेरा उमर ओ मेरे नबी दा सहाबी है जिस दी वजह तो रब ने इस्लाम नु इज्जत अता फरमाई। मेरा जुमला नहीं, मेरे नबी दा जुमला है। अल्लाहुम्मा अइज़्ज़ल इस्लाम बि उमर इब्नुल खत्ताब। मेरे नबी ने नाम लेके मंगया, कदे दोवां दा नाम ले आए, कदे कल्ले दा नाम ले। अल्लाह तू जावे तो उमर नहीं दे देना है, अल्लाह उमर दे दे। उमर आ गया। मेरे नबी ने फरमाया उमर तेरा शान ही इतना बुलंद है, तू मशवरा देना है कुरान उतरदा है। मैं हैरान इस बात से हाँ, अल्लाह दी कसमें शैतान नु रब ने ना बड़ियां पावरां ते बड़ियां ताकतां दित्तियां, मोहलत मिल गई ना, ढिल मिल गई। आका फरमांदे ने शैतान इतना डरपोक है, मेरे उमर दे ईमान तू इतना डरदा है, जलाल तू इतना डरदा है। उमर में उस जात दी कसम है जिस दे हाथ अंदर मैं मुहम्मद दी जान है, जिस बाजार विचों तू गुजरे शैतान आंदा भी होए ते रास्ता छड़ जांदा है, बाजार बदल जांदा है। अज भी मेरे उमर दे ना तू शैतान डरदा है, कल भी शैतान डरदा सी। हज़रात ये तो शैतान दी बात है ना, शैतान दे चेलियां दी गल दसां। उमर दा नाम मदीने अंदर पुकारिए, कैसरो किसरा दे महल्लात रूम अंदर उन अंदर लर्जा तारी हो जांदा है। खुदा दी कसम उमर इस्लाम वास्ते बड़ी वड्डी नेमत बन के आया। मेरे महबूब ने फरमाया सी मेरे तू बाद अगर नबुव्वत खत्म ना हुंदी, रब उमर नू नबी बना के भेज दे। कोई छोटी नेमत है सहाबा इस्लाम वास्ते, साडे वास्ते। सहाबा दा अल्लाह ते अल्लाह दे रसूल तू बाद साडे ते सब तो बड़ा एहसान सहाबा दा है। इस्लाम वो शजर नहीं जिसने पानी से गजा पाई, दिया खून से सहाबा ने तो चमन में बहार आई। जाओ पूछो कदे मक्के दे बाजारां तो, ओना तैफ दे या पत्थरां पहाड़ां तो, जाओ पूछो मक्के दे संगरेज़ियां तो, इथे मक्के दे चौक अंदर किस दी लाश लटकी सी, केड़ा सूली ते चढ़िया सी, किस दे टुकड़े बोले सन, केड़ी सुमैया जिस नू दो हिस्से अंदर तकसीम किया गया, उठां दे नाल चीरे गए, सूलियां ते लटकाए गए, कोलियां ते जलाए गए, बाजारा अंदर घसीटे गए, टुकड़े टुकड़े कर दिते गए। खुदा दी कसमें दुनिया ने अपना हर जुल्म आजमा के वेखिया, अगर नहीं कामयाब हो सके तो मेरे बिलाल दी आवाज नू ऐसा भी नहीं कर सके। असी उन्हां दे पैरोकार हां, असी उन्हां दे मनन वाले हां। नेटो दियां फौजां आ जान, सारी दुनिया दा कुफर यहूदी ईसाई सारे चूड़े चमाट मिलके अफगानिस्तान अंदर आ जावन, 70,000 अफगानियां दे कोलों तालिबान दे कोलों मेरा रब इन्ने जुत्ते मरवा देंदा है, सारी दुनिया दा कुफर जलील होके अफगानिस्तान विचों दफा हो जांदा है। ये बहुत बड़ी सिर्फ अफगानियां दी तालिबान दी पता नहीं, खुदा दी कसम आलमे इस्लाम दी पता है। असी उन्हां दे मनन वाले हां और जिन्ना 313 होके 1000 दे नाल मुकाबला कीता, जिन्ना 3000 होके लख दे नाल मुकाबला कीता, टिड्डू फुके पैरू नंगे बदन दवाले लीरा नाल नबी दे नसदे जावन, वास्ते जंग शरीरा, भुख लगे ते पत्थर दरख्तां तोड़ तोड़ के खांदे, जद ओ वेंदे चेहरा नबी दा फाके याद ना रांदे। असी उन्हां दे मनन वाले हां जिन्हां ने पैरां ते टाकियां लपेट के गज़वे लड़े, जिन्हां जिहाद कीता और जिन्हां ने खजूरां दियां गुठलियां चूस के काफरां दे नाल मुकाबले कीते। अल्लाह सोहणिया मेरे नबी दे सहाबा पहले भी तो बड़े नबी गुजरे, बड़ियां जमातां, इन्हां दे इन्ना मुकाम क्यों है? रब कहंदा जरा बदर दे मैदान अंदर नजर ते मारो, जरा बदर दे मंजर नू पढ़ के तो वेखो। मेरे नबी ने ते सामने बैठे ने, इंज सहाबा दी मजलिस लगी है ते मेरे नबी नू जदों पता चलिया ना कि 1000 दा लश्कर असले दे नाल लैस हो के पूरी तैयारी दे नाल बदर वाल रवाना होया है ते मेरे नबी ने सहाबा नू सामने बिठा लिया, अंसार भी ने ते मुहाजिर भी ने। ते आका ने पूछया मेरे सहाबा दसो तुहाडा मशवरा की, तुहाडा मशवरा की है? अल्लाह अकबर, कायनात दा सरदार नबी है, मस्जिद अंदर बह के फूका मारे। ओए अजकल दे झूठे फूकियां लालू तो मेरे नबी दा फूक तगड़ा है सी कि नहीं? ओ मनदे हो ना? ते नबी ने फूका मारिया, मारिया फूका,
مسجد اندر بہ کے دعا کر دے بھی اللہ سی مسیتوں کو نہیں نکلنا جننے آدھے پہنے انہوں نے تباہ کر دے میں تیرا آخری نبی ہاں میرا شان بڑا ہے مقام بڑا ہے اسی نہیں لڑ سکتے انہوں نے تباہ کر دے تے میرا رب میرے نبی دی دعا موڑ دے ویا دعا کیوں نہیں منگی میرا نبی جاندہ ہے میرے رب دا ایک قانون تے قاعدہ نہیں پہلے ازمان دے پھر اس تو بعد اس دا اجر دین دے نبی بھی ہوئے نبیان دا سردار بھی ہوئے تے رب دا حبیب بھی ہوئے تے خاتم النبیین بھی ہوئے اس نو بھی اگر کچھ اجر چاہی دے تے بدر دے میدان اندر جا کے لڑنا پوے گا میرے نبی دے سامنے صحابہ بیٹھے نے آقا نے پوچھیا کی کرنا جے اللہ اکبر حضرت سعد بولے کہہ دو رضی اللہ تعالیٰ اور یاروں نہ دیا جوانیاں سن او لوگ سن خدا دی قسمیں تاریخ انسانیت اندر ماما نے ایسے بات پھر لال نہیں جنے جو صحابہ کرام سن حضرت سعد بولے کہندے کی نے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ بولے کہندے نے سونیا اسی تو ہاڈا کلمہ پڑھے آئے تو ہاڈے خط تے بیعت کیتی ہے جو تو ہاڈے تے نازل ہویا ہے اسی اس نو منے آئے سچ منے آئے سونے اسی تو ہاڈے نال وعدہ کیتا ہے ساڈی جان چلی جائے خون دا آخری قطرہ ہوئے تو ہاڈے نام تے تو ہاڈے حکم تے بہا دیاں گے جانا لٹا دیاں گے گھر بار لٹا دیاں گے میرے پاک نبی فرماندے نے دوبارہ دسو کوئی ہور دسے ایک ہور انصاری صحابی کھڑا ہویا کہندے سونیا میں نو تے انج لگ دائے جی میں تُسے ساڑھے کنو پوچھنا چاندے ہو اسی موسیٰ نبی دی امت نہیں جنہ کے اسی جا موسیٰ تو لڑتے تیرا رب لڑے سونے تُسے ڈر کرو اسی سمندرہ میں چھالا مار جائیے سونے تُسے ڈر کرو اللہ اکبر اللہ شاگردی جنہ نے پیارے دی کیتے عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے تے بیتی محمد دے سونے دوارے تے بیتی نبی جی دیا فوجاں کی تاران دے ساتھی او لیلان دے ساتھی نغاران دے ساتھی سفر دے غزر دے او غاران دے ساتھی او زندگی دے ساتھی مزاران دے ساتھی او چندہ جے منگے محمد پیارا لے آن چک کے او گھر بار سارا جنگنوں جے جامن دا کر دے اشارہ تے تیار بچیاں سنے کمبا سارا حکم ہو میں آقا تے سولی تے چڑیے مار کے چھالا سمندران چوڑیے میرے پاک نبی دا صحابی کھڑا ہویا رب دا شیر کھڑا ہویا کہندہ سنیا آڈر کرو ساڑا بچہ بھی پیچھے نہیں روے گا 313 دے اندر بڑھے بھی شامل جوان میں بچے بھی سارے میرے نبی دی جماعت دے اندر شامل ہو گئے آقا فرمان دینے چلو سفر شروع کرو بدر دے میدان وال تیاری کرو کوچ کرو 313 دا قافلہ چل پہ آئے اللہ ذوالجلال دی قسم ہے کئیاں کو لڑن واسطے تلوار تے ہے لیکن بچاؤ واسطے ڈھال کوئی نہیں کئیاں دے کل کمان ضرور ہے چلان واسطے تیر کوئی نہیں کئیاں کو لوہے دا سمانی کوئی نہیں انہا ہاتھ اندر کھجور دیاں چھڑیاں پکڑیاں نے کئیاں کل چھڑیاں بھی کوئی نہیں چولیاں پتھرہ دے نال پریاں نے بدر دے میدان اندر پہنچ گئے میرے پاک نبی نے جدوں صحابہ دی حالت ویکھی ہے پیرا اندر جتیاں کوئی نہیں لڑن واسطے سامان کوئی نہیں کھان واسطے چیز کوئی نہیں میرے پاک نبی نے اپنے خیمے دے اندر مسلح بچھا لے آئے رب دے سامنے کھڑے ہو گئے انج اپنے خط اٹھا لے میرے نبی دی کالی کملی آپ دے کندیاں تو نیچے ہو گئی کمر دے آ گئی ہاتھ اٹھا لے میرے سونے نبی نے آقا فرمان دینے اللہ
اللہم ان تخلق هذه الإصابة لا تعبد في الارض ابدا۔ او کائنات دیا ربا، میں پتھر کھا کے جھڑکا کھا کے گالا کھا کے تکلیفاں اٹھا کے 313 جمع کر کے بدر دے میدان اندر لے کے آیا۔ انہاں نو بدر دے میدان اندر لے آ کے کھڑا کرنا میرا کام ہے، انہاں نو لڑا دینا تیرا کام ہے، انہاں نو فتح دینا تیرا کام ہے۔ اگر میرے 313 کٹ گئے تیرا نام مٹ جانا ہے، تیرا اسلام ختم ہو جانا ہے۔ اللہ ذوالجلال نے میرے پاک نبی دیاں دعاواں سن لیاں۔ اللہ فرماندے نے جا جبرائیل میرے پاک نبی نو دلاسا دے دے، میرے سونے نبی نو خوشخبری دے دے، میرے پاک نبی نو دلاسا دے دے۔ او میرا سونا جدوں صبح دا دن چڑھے گا، بدر دا میدان سجے گا، جتھے تیرا ابو بکر لڑے گا اوتھے میرا جبرائیل بھی لڑے گا، جتھے تیرے صحابہ لڑن گے اوتھے میرے فرشتے لڑن گے۔ اے تیری فوج ہے او میری فوج ہے، دوویں فوجاں لڑن گیاں، انہاں کافراں دے نال میرا جبرائیل ٹکر لوے گا، میرا جبرائیل جہاد کرے گا۔ اللہ دی قسم ہے ایک فرشتہ نہیں اتریا، 2 فرشتے نہیں اترے، رب نے 1000 اتار چھڑے آئے اور دسیا کائنات والے آنو او کائنات اگر چاندے ہو رب تواڈی مدد کرے، اگر چاندے ہو رب تواڈی نصرت کرے، مسجد اندر مصلے بچھا کے رب نو منایا نہیں جاندا، اس طرح نصرتاں نہیں اتر دیاں۔ جاؤ جہاد دے میدان دے اندر جاؤ، کافراں دے سامنے کھڑے ہو جاؤ، کھڑے ہونا تہاڈا کام ہے، تہاڈی مدد کرنا میں رب دا کام ہے۔ کائنات دے لوگوں میں پڑھیا جدوں حضرت علی دے ایمان نو، میں پڑھیا جدوں خیبر دے میدان نو، کسے نے پوچھے حضرت علی کولوں خیبر دے میدان دے اندر تہاڈا مرخب دے نال مقابلہ ہویا، مرخب بڑا کڑیل نوجوان سی، بڑا جنگجو بہادر نہ ڈر سی، بڑا لڑاکا سی، بڑا دلیر سی، اس دے نال تسی مقابلہ کیویں کیتا؟ تہاڈی جسامت چھوٹی ہے، زور تھوڑا ہے، طاقت تھوڑی ہے۔ حضرت علی نے جواب دیتا، پوچھن والے خیبر دے میدان اندر علی نہیں لڑیا، علی نہیں لڑیا، علی نہیں لڑیا، علی دا ایمان لڑیا ہے، علی دا ایمان لڑیا ہے، علی دا ایمان لڑے آئے۔ اللہ اکبر اللہ، میرا رب لشکر نہیں ویکھدا، میرا رب اصل نہیں ویکھدا، میرا رب طاقت نہیں ویکھدا، میرا رب تعداد نہیں ویکھدا، او ویکھدا ہے تے دل ویکھدا ہے، او ویکھدا ہے تے ایمان ویکھدا ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی دے صحابہ دا ایمان میرے رب نو پسند آیا۔ اللہ فرماندے نے بدر دے میدان اندر جڑے 313 لڑ گئے نے، میں انہاں نو ہمیشہ واسطے معاف کر چھڑیا ہے۔ اللہ اکبر اللہ، میں پھر آخر دے اندر ترجمہ کردہ جاواں بڑے کی پیارے لفظاں دے اندر۔ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے می رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے می رتبے کمال دیتے نے۔ آقا دے اشاریاں تے قربان ہو گئے، انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے۔ کاربار نالے بیوی بال دیتے نے، تائیوں رب نے می رتبے کمال دیتے نے۔ ایک میرے نبی دا غلام بدر دے میدان دے اندر کھجوراں کھائی جا رہے ہیں۔ آقا نے اعلان فرمایا جیڑا بندہ اس میدان دے اندر
کافراں دا مقابلہ کردہ کردہ شہید ہو گیا، کامیاب ہو جائے گا۔ اس بندے نے کھجوراں وال ویکھیا، غور نال سوچیا، کھجوراں سٹ دتیاں، میرے نبی دے کول آیا، کہندا محبوب اگر میں لڑ جاواں، اگر شہید ہو جاواں، دسو مینوں بھی جنت ملنی ہے۔ آقا فرماندے نے کیوں نہیں، جیڑا لڑے گا شہید ہوئے گا، جنتاں دا وارث بنے گا۔ حضرات اس بندے نے کھجوراں سٹ دتیاں، کھجوراں زمین تے گچھا سٹ دیتا، کہندا اللہ دیا بندیا تو زمین دیاں کھجوراں کھا رہے ہیں، دنیا دیاں کھجوراں کھا رہے ہیں، ایک کھجوراں کھاندا کھاندا لیٹ ہو جائے گا، جنت دیاں کھجوراں نو دیر ہو جائے گی۔ اس نے کھجوراں سٹ دتیاں، بدر دے میدان اندر لڑ گیا، شہید ہو گیا۔ اب ایک میرے نبی دے سامنے حضرت ابو دہدہ رضی اللہ تعالی عنہ دی لاش پئی ہوئی ہے، میرے نبی مسکرائی جاندے نے۔ صحابہ نے پوچھیا سونیا تسی مسکراندے کیوں ہو؟ آقا فرماندے نے میں ویکھنا واں جنت دے پردے ہٹا دتے گئے نے، جنت دیاں کھجوراں دے گوشے پکے ہوئے نے، انہاں دے پھل زمین وال جھکے ہوئے نے، جنت دے گوشے ابو دہدہ دے چہرے دے قریب آ گئے نے اور آواز دے رہے نے ابو دہدہ ساڈا ذائقہ چکھ لے۔ حضرت سعد دا جنازہ اٹھیا، آقا فرماندے نے میرے صحابہ ابو دہدہ دے جنازے دے اندر 70,000 فرشتہ شامل ہویا ہے۔ ابو دہدہ نو جدوں غسل دتا گیا، آقا جدوں حضرت سعد نو غسل دتا گیا، آقا فرماندے نے اگر تسی دیر کرو گے اللہ دے فرشتے میرے سعد نو غسل دے دین گئے، اور جنہ دے فرشتے جنازے پڑھ دینے۔ حضرات حضرت سعد دا جنازہ اٹھیا، منافقہ نے گلہ کیتیاں، اندہ تے جسم بڑا ہلکا جے آئے، صحابہ نے سونے نو پوچھے آئے سونے اج محسوس ہوندا ہے جویں چار پائی دے اوپر جسم ہے کوئی نہیں، بڑا ہلکا تے ہولا جسم ہے۔ آقا فرماندے نے ہلکا کیوں نہ ہوئے، ہولا کیوں نہ ہوئے، میرے سعد نو کلے تسی نہیں چکیا بلکہ رب دے فرشتیاں میں چکے آئے، اور جنہ نو غسل فرشتے دیون، جنہ دے جنازے فرشتے پڑھن، جنہ نو قبر اندر فرشتے اتارن۔ حضرات ایک صحابی ہے غسیل الملائکہ اونا دا لقب ہے، میرے پاک نبی نے فرمایا اس دے گھر والیاں نو بلاؤ، اس دی بیوی نو بلایا گیا، روندی پئیے پریشان ہے۔ آقا فرما دینے روندی کیوں ہے؟ کہندی ہے سونیا میرے اس شوہر نے اج غسل کرنا سے، اندے تے غسل فرض ہو گیا، اس نے غسل بھی نہیں کیتا، جہاد دے میدان اندر جا کے شہید ہو گیا ہے۔ آقا فرما دینے پریشان نہ ہو، میں نبی اپنیاں اکھاں دے نال میں کے آئے، اسمان تو فرشتے آ گئے نے، جنت دا پانی لے کے میرے صحابی نو آ کے غسل دے رہے نے۔ حضرات جنہ دے قدمہ دی آواز جنت چچ جا جاندی ہے، حضرات جنہ دیاں سواریاں دے قدمہ دی رب قسم اٹھا لیندہ ہے، جنہ نو فرشتے آ کے غسل دے لیندے، جنہ دے مشورے تے اسمانہ تو قرآن نازل ہو جاندے، انہ دے بارے میرے رب نے اعلان فرمایا۔ اللہ فرماندے نے ایویں دا ایمان لے کے آؤ، ایویں دا ایمان لے کے آؤ، کیویں دا ایمان اونا دا آقا دے اشاریاں تے قربان ہو گئے، اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے، کاربار نال بیوی بال دیتے نے، تائیوں رب نے می رتبے کمال دیتے نے۔ حبشی نو بیخ لو ذرا میں نہیں ڈولیا، کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا، کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا، کی میں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے می رتبے کمال دیتے نے۔ کافی دیر میں پہلے 2-3 سال پہلے میں کلام لکھیا سی، تو آٹھے سامنے پہلی دفعہ موقع مل رہا سناون دا۔
آخر دے اندر میں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یار غار دا ذکر کیتا ہے اور کنہ لفظاں دے نال سفر دے وچ جننے موٹے آتے چایا اے سفر دے وچ جننے موٹے آتے چایا اے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا اے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا اے اج ویو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے می رتبے کمال دیتے نے گلے دی خرابی دے باوجود اللہ دی توفیق نال میں تھوڑا جا تواڈے سامنے بیان کیتا ہے باقی انشاءاللہ ٹائم کنا کو بند کر کنا ہو گیا بس کر دیئے تھوڑا بیان کر چلو 40 منٹ کر لیں 5 منٹ اور کر لیں نہیں 10 نہیں نبی علیہ السلام نا مسجد اندر داخل ہوئے صحابہ کرام دا جمع غفیر مجمع تو میرے نبی نے ایک ہاتھ ابو بکر دا سجے ہاتھ اندر پکڑیا کھبے ہاتھ اندر حضرت عمر دا ہاتھ پکڑیا تے انج اپنے ہاتھ اٹھا کے تے میرے نبی نے فرمایا کی ویکھ دے ہو صحابہ کہنے لگے سونے جوڑیاں بڑیاں سونیاں لگ دیاں نے میرے نبی نے فرمایا تسی دنیا تے خوش ہو رہے ہو اسی محشر اندر بھی انج اکٹھے ہو آگے حوض کوثر تے بھی میرے نبی دے نال ابو بکر تے میرے نبی دے یار ہون گئے جنت دے دروازے تے بھی میرے نبی دے نال ابو بکر تے میرے نبی دے یار ہون گئے اور رب نے ایڈا سونا ساتھ دیتا ہے حضرت ابو بکر دی عمر بھی 63 سال ہے میرے پیغمبر دی عمر بھی 63 سال ہے رب نے ایسا جوڑ ملایا ہے دنیا تے اکٹھے رہنے حجر اندر سفر اندر غار اندر اکٹھے رہنے کوئی ایسا سفر نہیں جڑا میرے نبی نے گھر وچوں مدینے تو باہر کیتا ہوئے تے ابو بکر نال نہ ہوئے ہر جگہ تے اکٹھے رب نے مزار اندر بھی اکٹھا رکھیا معاشر والے دن بھی اکٹھے ہون گے جنت اندر بھی اکٹھے ہو ابو بکر تینوں انہا شان کیویں مل گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ بارے جان دے ہونا کیا کر دے سن کہ میں حضرت ابو بکر نالوں اگے بڑھ جاواں کسے بہانے تھکا ہار کے کہنے لگے نہیں ابو بکر تیرا مقابلہ نہیں ہو سکتا میرے نبی نے فرمایا سی میں سارے دے احسانہ دے بدلے دے دیتے نے کلی ذات ابو بکر دی جن دے احسانہ دے بدلہ رب دے گا میں بدلے اندے نہیں چکا سکدا اسلام دے اوپر ابو بکر دے نبی تو بعد سب نلو زیادہ احسان انہا شان کیوں ملیا انہا مقام کیوں ملیا تسی ابو بکر دیاں قربانیاں تے ویکھو ابو بکر دا ذرا ایمان تے محبت تے چیک کرو کوئی مشورہ ہوئے ابو بکر نے منیا نہ ہوئے کوئی حکم ہوئے تے ابو بکر نے سر نہ چکایا ہوئے تاریخ اندر ایسا کوئی جملہ کوئی لائن کوئی سطر نہیں ملے گی حضرات انہاں دی تابعداری انہاں دی محبت انہاں دا ایمان تے لیول جوش تے ولولہ اللہ نے ویکھ کے اعلان فرما چھڑیا رضی اللہ عنہم ورضوان جاؤ قیامت تک جو کرنا جے کر لو میں نبی دے صحابہ تے راضی ہو گیا جنت دے اندر نا جنت دی نعمتاں سب نالو آخر تے نعمت جو جنت اندر جنتیاں نو ملے گی پلا کیڑی ہوئے گی جنت دا ماحول ہوئے گا سونے چاندی دے پلنگ لگے ہون گے ریشم دے بستر بچے ہون گے ریشم دے تکیے سجے ہون گے نہراں چل دیاں ہون گیاں چشمے ابل دے ہون گے سرائیاں بھریاں ہون گیاں جام چھلک دے ہون گے غلمان کھڑے ہون گے خورا بیٹھیاں ہون گیاں پھل پکے ہون گے گوشے جھکے ہون گے نوکر چاکر پھر دے ہون گے جنت دا ساز ہوئے گا جنت دی ہوا ہوئے گی جنت دی رونق جنت دا منظر ہوئے گا میرے نبی بیٹھے ہون گے صحابہ دی مجلس ہوئے گی جنت دیاں ساریاں نعمتاں دے جدو جنتی مزے لے لین گئے آخر دے اندر میرے رب دا عرش کھل جائے گا رب ہر بندے نو اپنا دیدار کرا دے گا اللہ دا عرش کھل جائے گا پردے ہٹ جان گے رب اپنے سارے پردے ہٹا کے اپنے بندیاں نو اپنا دیدار کرائے گا اور رب کنا سونا ہوئے گا جن نے یوسف ورگے شاہکار بنائے
نے جن ہوراں ورگے شاہکار بنائے نے جس حسن نو ویکھ کے مصر دیاں بیبیاں نے انگلاں کٹ لیاں اللہ آپ کتنا سونا ہوئے گا ہوراں جیسے شاہکار بنان والا جنت جیسے شاہکار بنان والا حسن دا رب تے حسن دا مالک آپ کنا حسین ہوئے گا ساریاں نعمتاں پل جان گیاں جنتی رب دا دیدار کر دے ہون گئے اور سب نالوں زیادہ نشہ ادوں ہوئے گا مزہ ادوں آئے گا جدوں رب ہر بندے دا نام لے کے اپنے بندے نال کلام کرے گا اپنے بندے نال گل کرے گا جس نو محلے دے اندر کوئی منہ نہیں لاندا جس نو محلے دے اندر کوئی قریب نہیں بٹھاندا جنت دا ماحول ہوئے گا سارے جنتیاں دے سامنے رب اپنے اس بندے دا نام لوے گا اس تے اپنا سلام بھیجے گا اس بندے دا حال چال پوچھے گا رب کہے گا میرے بندے ہو دسو کچھ چاہی دیتے ہور مانگ لو سارے کہن گے ربا سب کچھ مل گیا ہے سب کچھ مل گیا ہے اللہ فرمان گے پھر سن لو سب تے آخر دے اندر جیڑی نعمت رب نے دینی ہے اللہ فرمان گے جاؤ میرے بندے ہو میں تو ہاڈے تے راضی ہو گیا وہاں آج تو بعد رب تو ہاڈے تے ناراض نہیں ہوئے گا جیڑی نعمت رب نے جنت اندر سب نالوں بعد تے دینی ہے رب نے میرے صحابہ نو میرے نبی دے صحابہ نو دنیا تے چل دیاں پھر دیاں دے چھڑی ہے رب دی رضا جنت دی سب تو اینڈ والی نعمت ہے تے رب نے اپنے نبی دے صحابہ نو دنیا اندر چل دیاں پھر دیاں او نعمت عطا کر چھڑی یار او دو تھکاوٹا لے نہیں جان گیا جدو رب دا دیدار ہوئے گا جدو رب دا حسن اکھاں ویکھن گیا تے تھکاوٹا لے جان گیا خدا دی قسمیں یوسف نبی ایڈے سونے سن پہلی دفعہ جدو بیبیاں دی نظر پئی تے ہوش کھو بیٹھیاں او جسم تے چھریاں چل گئیاں تے معلوم نہ ہویا ایسا حسن رب نے یوسف پیغمبر نو دیتا تے میں ویکھنا نا جدو اپنے تخیلات اندر مسجد اقصی دے ماحول نو میرے نبی مصلی تے نے تے نبیاں دیاں صفاں پیچھے بنیاں نے میرے نبی نے سلام پھیر کے جدو پیچھے نو منہ کیتا نا تے یوسف نبی دی بھی نظر میرے نبی دے چہرے تے پئی ہوے گی مول لیندی نہ یوسف نو خود آپ تے وک جاندی تک لیندی زلیخا جے تصویر محمد دی جدو یوسف نبی نے میرے نبی دا حسن ویکھیا ہوئے گا تے زبان حال نل کیا ہوئے گا یوسف تو تے بڑا سونا ہے لیکن حسن دے اندر اے تیرا بھی امام تے پیر بن گیا قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہو گئی میرے نبی تے سجاوٹ حسین ایسا کسے بھی مائی نہیں جنیا جمیں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس انتخاب کار سٹھی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا ہے محمد بنا رب قلم توڑ دیتا ہے کوئی چہرے نو تلوار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی سورج دا چمکار کہے تلوار دی کوئی دھار کہے میں چن کہاں تے انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں چن آپ پکھائی دید دا پجلا کے آندائی عید دا ایتھے چن نو پوچھ دا کونے سورج دی نیوی دھونے ایتھے یوسفاں دیوان نہیں کوئی اچھی لیندہ سا نہیں او جا پوچھ لے حبشی بلال نو جے ڈٹھائی آمنہ دلال نو آخر دے اندر میں ایک شعر بول کے اپنی گانوں ختم کردہ جاواں نواں کلام لکھیا سنا دے میں نے بھی تسی بڑے ذوق والے لگن ڈے ہو تے سنا ہی دینے سنا دے بابا جی میرے آقا دا کوئی جوڑ نہیں
سانو ہور کسے دی لوڑ نہیں میرے آقا دا کوئی جوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں ایک آمد نامہ دی گلے پہ راضی ہوندے سن سن کے پانی پیے پن کے مرشد پھڑیے چن چن کے لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڑا چھوٹے انالت جوڑ نہیں سانو مرشد ملے آئے کامل سانو ہور کسے دی لوڑ نہیں اوے ساڑے آقا دا کوئی جوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں کہندی ہے حلیمہ جدوں گودی وچ چالیا ساری کائنات دا خزانہ میں تے پالیا خزانہ میں تے پالیا مینوں رہی کسے شے دی وی تھوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ تیرے صدقے محمد بنان والیا نعتاں سانوں بھی آدیاں تیرے صدقے محمد بنان والیا سارے جگ نالوں وکھرا سجون والیا تیرے صدقے محمد بنان والیا ساری کائنات دا خزینہ انہوں ملیا شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملیا شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملیا مدینے وچ سونے نوں سلون والیا تیرے صدقے محمد بنان والیا اقصا دے وچ سارے نبی تو بلائے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے اقصا دے وچ سارے نبی تو بلائے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے کل نبیاں دا امام بنان والیا تیرے صدقے محمد بنان والیا وآخر دعوانا الحمدللہ رب العالمین.